بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، حضرت مولانا روم رحمۃ اللہ علیہ، اوہناں نے آپ دی کتاب مثنوی روم دے اندر اک واقعہ بیان فرمایا ہے۔ آپ نے فرمایا بھئی کوئی بندہ سی تے اس نے نا طوطا آپدے گھر وچ رکھیا ہویا سی۔ دوستو، جیہڑا ایہہ طوطے ہوندے نیں، جیہنوں آپاں مٹھو طوطا آکھنے آں، ایہناں نوں لوک نا بندیاں والی، انساناں والی زبان سکھا لیندے نیں اور طوطے فیر انساناں طرح گلاں کردے نیں، بولدے نیں۔ اوہ طوطا اس بندے نال بولدا سی، اوہنے بڑے پیار محبت نال، بڑے لاڈ نال اوہنوں پکڑیا ہویا سی، قید کیتا ہویا سی پنجرے دے اندر۔ اک دن اوہ طوطے دا مالک جیہڑا، ایہہ حضرت مولانا روم رحمۃ اللہ علیہ آپ دی کتاب مثنوی روم دے اندر ایہہ واقعہ بیان فرما رہے نیں۔ دوستو، اک دن اوہ بندہ جیہڑا طوطا جس نے پکڑیا ہویا سی، طوطے دا جیہڑا مالک سی، اوہ کدھرے سفر تے جاون لگیا نا، اس نے طوطے نال گفتگو فرمائی، طوطے نال گفتگو کیتی۔ آکھن لگا، یار میں چلیاں سفر تے، تے مینوں تقریباً کوئی 8-10 دن لگن گے۔ میں فلاں جگہ تے، فلاں میری منزل ہے، فلاں جگہ توں میں سفر کردیاں گزرنا ہے۔ تے اگر تیرے طرفوں کوئی حکم حکام ہے، کوئی گل توں میرے نال کرنا چاہنا ہے، تے مینوں دس، میری تیری ملاقات ہووے گی 10 توں 15 دن بعد۔ اوہ اگوں طوطے نے اس نوں بول تے ایہہ گل کیتی بھئی توں جدھروں جانا ہے نا، اس رستے تے میرے گرو دا مکان آوے گا، مثلاً اوہ ایریا آوے گا جتھے میرا گرو رہندا ہے۔ تے جدوں توں اس جگہ توں گزریں نا، جدوں توں میرے گرو جتھے رہندا ہے، جدوں توں اوتھے پہنچیں تے میرے گرو نوں میرا سلام آکھیں۔ میرے گرو نوں، طوطا آکھدا پیا، میرے گرو نوں میرا سلام آکھیں، اور نالے اس نوں آکھیں بھئی تیرا جیہڑا چیلا ہے، تیرا جیہڑا منن والا مرید ہے تیرا، اوہ اس وقت قید وچ ہے۔ اوہنوں توں آکھیں بھئی میری قید وچ ہے۔ بس ایہہ میرا اوہنوں سنیہا دے دیویں اور اوہنوں میرا سلام آکھیں۔ دوستو، جدوں اوہ طوطے دا مالک سی جیہڑا، اوہ سفر کردیاں ہویاں اوسے جگہ توں گزریا جتھے اس طوطے دا گرو رہندا سی۔ اوہنے ویکھیا بھئی اوتھے طوطے واہوا اکٹھے ہوئے نیں اور اوہ جیہڑا طوطا ہے، اوہ سارے طوطیاں دے درمیان وچ بیٹھا ہویا ہے۔ اوہنے آکھیا بھئی لازماً ایہہ ہی طوطا ایہناں طوطیاں دا گرو ہووے گا جیہڑا ایہناں درمیان چ بیٹھا اور باقی سارے ارد گرد بہہ تے اوہدی گفتگو سن رہے نیں۔ دوستو، اوہنے جا تے اوہ طوطیاں دے گرو نوں آکھیا بھئی تیرا جیہڑا چیلا ہے نا، اوہ میں پکڑیا ہویا ہے، اوہ میرے کولے قید ہے تے لہٰذا اوہ تینوں سلام آکھدا سی۔ تے اوہ طوطے نے، اس گرو نے جدوں اوہ گل سنی نا، اوہ دوستو اس دی مکمل گل سنن توں بعد اوہ طوطا سی جیہڑا، اوہ زمین تے غش کھا تے ڈگ پیا۔ اوہ جیہڑے کول ارد گرد اوہ طوطے دے اکٹھے ہوئے سن دوستو، اوہ وی نال ہی ڈگ پئے۔ اوہنے آکھیا، لے بھئی ایہہ تاں مر گئے، لہٰذا میں ایہناں نوں کی ایسی گل کیتی جیہدے نال ایہہ ساریاں دی موت ہو گئی۔ دوستو، جدوں سارے طوطے اوہ مر گئے، اس نوں بڑا افسوس ہویا۔ جدوں آپدے اوہ جیہڑا کم گیا، اوہنے آپدا کم پورا کیتا، آپدی منزل توں جدوں دوستو واپس ہٹیا، اس نے آ تے آپدے اس طوطے نوں گل سنائی کہ یار، مینوں بڑا افسوس ہویا جدوں میں تیرے گرو نوں ایہہ تیرا سنیہا دتا، تیری سلام دعا دتی، تے اوہ جیہڑا تیرا گرو سی فوراً ہی مر گیا اور اس دے ارد گرد جیہڑے اوہدے چیلے بیٹھے سن، اوہ وی مر گئے۔ دوستو، اوہدی ایہہ گل سناون دی دیر سی تے جیہڑا اوہنے طوطا پکڑیا ہویا سی، اوہ وی پنجرے دے اندر لما ہو گیا۔ اوہنے آکھیا بھئی ایہہ اگلی نالوں پچھلی ودھ گئی ہے، بھئی پہلے ایہدے گرو نوں گل سنائی، اوہ مر گیا، اوہدے ارد گرد دے چیلے مر گئے، ہن جے میں اس آپدے طوطے نوں گل سنائی، ایہہ وی مر گیا۔ دوستو، اوہنوں بڑا افسوس ہویا، بڑا غم ہویا اس نوں کہ میں ایہدے تے اتنی محنت کیتی، ایہنوں اتنے پیار محبت نال رکھیا ہویا سی تے لہٰذا ایہہ مر گیا۔ لیکن مجبوراً دوستو، اوہنوں کڈھنا تاں نہیں چاہندا سی پنجرے دے اندروں، مجبوراً اس نے اس طوطے نوں پنجرے دے اندروں کڈھ تے دوستو باہر سٹ آندا۔ جدوں اوہنے سٹیا نا تے اوہ طوطا اڈ پیا۔ اوہنوں بڑی حیرانگی ہوئی، اوہنے آکھیا بھئی ایہہ کی ہویا؟ طوطے نے باہر نکل تے اوہدے نال گفتگو کیتی آپدے اس مالک نال جس نے اس نوں پکڑیا ہویا سی۔ دوستو، اس نوں آکھن لگیا طوطا بھئی جدوں توں میرے گرو نوں جا تے میرے سلام دعا دتی سہی، میرا سلام آکھیا سہی، تے میرا گرو جیہڑا ہے اوہ مریا نہیں سی۔ میرے گرو نے مینوں ایتھوں آزاد ہون دا، تیری قید دے وچوں آزاد ہون دا طریقہ دسیا سی کہ توں مرن توں پہلے اس طریقے مر جا، توں مرن توں پہلے مریں گا تے توں آزاد ہو جائیں گا۔ اس وجہ توں میں آپدے گرو دی اس گل نوں سمجھیا تے یا توں مینوں فوراً میرے گرو دا سنیہا میرے تک پہنچایا تے میں آپدے گرو دی گل دے اتے عمل کیتا تے مینوں آزادی حاصل ہو گئی۔ دوستو، اسے ہی طریقے ایہہ حضرت مولانا روم رحمۃ اللہ علیہ نے آپدی کتاب مثنوی روم دے اندر تحریر فرمائی ہے۔ حدیث قدسی، اللہ پاک فرماندا ہے، "موتوا قبل ان تموتوا۔" انساناں نوں اللہ پاک خطاب فرما رہیا ہے، "موتوا قبل ان تموتوا"، مرن توں پہلے مر جاؤ، اگر تسی چاہندے جے کہ فلاح پا جاؤ۔ دوستو، اوہ مرن توں پہلے مر جاونا، اللہ پاک سانوں ایہہ نہیں آکھ رہیا کہ تسی کوئی خودکشی کر لو، پھانسی لے لو، اللہ معاف کرے۔ اللہ پاک دے اس فرمان دا جیہڑا مطلب اے، اوہ اللہ دی پاک ذات ایہہ فرما رہی اے انساناں نوں، "موتوا قبل ان تموتوا"، مرن توں پہلے مر جاؤ۔ کی مطلب اے اس گل دا؟ اللہ تعالیٰ دا ایہہ سانوں ایہہ حکم سناون دا کی مطلب اے؟ مرن توں پہلے اوہ کیہڑی موت اے؟ کہ تسی جیہڑیاں تہاڈیاں خواہشات نفس نیں، جیہڑیاں تہاڈے اندر بریاں خواہشاں نیں، جیہڑیاں بد خواہشاں نیں، ایہناں نوں مار لو۔ آودے نفس دیاں ایہناں خواہشاں نوں مار لو موت توں پہلے پہلے۔ تسی حق دے راہ تے گامزن ہو جاؤ۔ نفس اور شیطان اور اس فانی دنیا توں، دنیا دی محبت آودے دل دے وچوں کڈھ دیو۔ ایہہ تہاڈے واسطے موت اے نا، ایہہ تہاڈے نفس دی موت اے۔ اگر تسی مرن توں پہلے مر گئے، اگر تسی سچی میرے محبوب دی اطاعت وچ آ گئے، کیونکہ حضور دی اطاعت اللہ تعالیٰ دی اطاعت اے، اگر تسی آودے نفساں نوں میرے محبوب دی اطاعت وچ لا لیا اور گمراہی دا رستہ چھڈ دتا، آودے نفس دی پیروی چھڈ دتی، آودے نفس دی بندگی چھڈ دتی، تے تسی انشاءاللہ فلاح پاؤ گے۔ دوستو، ایہہ ہے طریقہ اولیاء اللہ دا، اور ایہہ ہے اولیاء اللہ دے تعلیمات۔ اللہ پاک سانوں اس تعلیمات دے اُتے عمل کرن دی توفیق عطا فرماوے، کیونکہ سب توں وڈا شرک ہے نفس پرستی۔ ایہہ ساڈا نفس جیسی خواہشات کردا ہے، اسی ذرا وی اس دی مخالفت نہیں کردے، فوراً اس دی گل منن تے فوراً عمل کرنا شروع کر دینے۔ نہیں ویکھدے کہ سانوں اللہ پاک نے اس برے کم توں کتنی سختی نال منع فرمایا، جو وی برا کم ہووے۔ تے دوستو، اولیاء اللہ دی محبت ہے جیہڑی، ایہہ بڑی چیز ہے، اور اولیاء اللہ دی جیہڑی تعلیمات ہے، ایہہ قرآن و حدیث دا مفہوم ہے۔ کچھ گمراہ لوگ آکھدے نیں، استغفر اللہ، کہ ایہہ کوئی آودے کولوں ایہناں نے کوئی وکھری تعلیم، تصوف کوئی آودے کولوں باہر تعلیم بنائی۔ نہیں، ایہہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی تعلیمات ہے۔ تصوف ہے جیہڑا، صوفیاء اور اولیاء اللہ دی جیہڑی تعلیمات ہے دوستو، ایہہ قرآن و سنت دا مفہوم ہے، لیکن ایہنوں سمجھن واسطے انسان دے دل دا بیدار ہونا ضروری ہے۔ اور دل بیدار صرف اس دا ہی ہو سکدا ہے جیہڑا حضور علیہ الصلوٰۃ والسلام نال، آپ سرکار دی آل پاک نال، صحابہ کرام نال، صالحین بندیاں نال لا دلوں سچے دل نال محبت کرن والا ہووے گا۔ انشاءاللہ اس نوں اس تعلیمات دے نال بڑی محبت وی ہووے گی اور اوہ اس دے اُتے انشاءاللہ عمل وی کرے گا۔ امید ہے دوستاں نوں اج دی میری جیہڑی گفتگو ہے، ایہہ انشاءاللہ سمجھ آئی ہووے گی۔ دوستو، اجازت دیو، انشاءاللہ اگلی ویڈیو وچ فیر ملاقات ہووے گی۔ وما علینا الا البلاغ المبین۔